اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات، اعد اللہ لهم مغفرة واجرا عظیما۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم، وبلغنا رسولہ النبی الکریم الامین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے سارے۔ رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ، الصلاة والسلام وعلا آلک وصحابک یا نعمت اللہ۔ بھئیہ دوست میں کہ بھی کئی باری عرض کر چکے ہیں، جڑے دوست آندے ہو کوشش کریا کرو پہلیاں صفحہ پہلے پور کریا کرو، پھر پچھلی صفحہ تے بگیا کرو۔ اٹھو ہم مہربانی فرما کے پہلیاں صفحہ تے آ جاؤ، اللہ سلامت رکھے تو ہم اگے کیا آ جاؤ۔ محبت نہ درود پاک بھی پڑھیے۔ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلک وصحابک یا نعمت اللہ۔ کیوں نہ لب پر ہو میرے مدحت ازواج رسول، کیوں نہ لب پر ہو میرے مدحت ازواج رسول، میرے دل میں ہے مکین عظمت ازواج رسول، کیا سمجھ سکتے ہیں وہ حشمت ازواج رسول، جن کو معلوم نہیں
حرمت ازواج رسول وہ خدیجہ ہو کہ سودا ہو کہ وہ عائشہ ہو بخدا اوج پہ ہے قسمت ازواج رسول حفصہ و زینب و میمونہ و ام سلمہ ستوت دین متین سیرت ازواج رسول اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو آج دے اس عظیم الشان جمعۃ المبارک دی نشست دے اندر ام المومنین حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ دے حالات زندگی جناب دے گوش گزار کرنگا اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور توانو منو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عطا فرمائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جدو عمر مبارک تقریباً 35 سال ہوئی کتنے سال 35 سال تو مکہ پاک دے اندر سیلاب آیا کی آیا سیلاب حرم کعبہ دا جڑا سین سی یہ چونکہ گہری جگہ تے سی اور جدو سیلاب آندا سی تو پانی حرم پاک دے وچ پہنچ جاندا سی اور جدو سیلاب آیا اور پانی حرم پاک وچ داخل ہو گیا تو کعبہ شریف نیا دیواراں انہوں نے کچھ تھوڑا جا نقصان پہنچیا تو مکے دے لوگاں نے آکھیا یہ دیاں دیواراں اس تو پہلے کہ ڈگ پہن تو بہتر ہے کہ ان نوے طریقے دے نال پھر اس نو بنایا جائے کعبے نو کعبہ شریف دی پھر تعمیر کیتی جائے تو لوگاں نے مشاورت کیتی خیر فیصلہ ہویا کہ ٹھیک ہے جی یہ دیواراں گرا دیتی ہیں جان اور اس نو نوے سرے تو پھر تعمیر کیتا جائے کعبہ پاک نو بنان لگے ہاں اعلان کیتا بھائی جدے کل نیک کمائی ہوئے حلال کمائی ہوئے او بندہ پیسہ دے وے دوجہ بندہ پیسہ نہ دے وے علامہ قاری افضل صاحب نظر آئے سر میں قاری افضل صاحب آئے سر تھوڑا جا رستہ دے دو علامہ صاحب اگے آ جا ایک وری سبحان اللہ پیار نہ فرمائے حضرات گرامی جدوں پیسے دے دیتے کعبہ شریف بنن لگ پیا دیواراں اٹھا دیتیاں گئیاں چک لیاں دیواراں ہوتے چھت پا دیتا
اور دیوار کعبہ دے وچ ایک سائڈ تے جتھے حجر اسود اج لگا ہویا ہے، جدو حجر اسود نو رکھن دی واری آئی، حجر اسود نو اس جگہ تے رکھن دی واری آئی نا، تو ہن مکے دے اندر جتنے قبیلے سن وہ آپس وچ لڑائی کرن لگ پے۔ ایک قبیلہ آکھے کہ حجر اسود میں رکھنا ہے، بھئی ہن دروازے کھول دیو، مہربانی کرے دروازے کھول دیو۔ ایک کوئی بندہ اٹھ کے جلدی جلدی دروازے سارے دروازے کھول دیو۔ وہ باہر لے جڑے دوست ہوندے نا وہ احساس کمتری دا شکار ہو جاندے، وہ آندے نے بھی سانو بننے بھاچڑے نے تے آپ ایسی ٹھنڈی جی ہواواں لیندے۔ دروازے تھوڑے تھوڑے ہور کھول دیو، مکمل بیک دیوار دے نال لگا دیو۔ سبحان اللہ کو ماشاءاللہ ایک بار کو ماشاءاللہ، یہ تو بالکل ہی قاری صاحب ٹھنڈے ہو گئے نے، پتہ نہیں روزے رکھ رکھ کے ٹھنڈے ہو گئے ہیں جی۔ ایک باری پھر بولو ذرا سبحان اللہ۔ خطیب تقریر کردہ ہوئے نا تے او دی تقریر دے دوران سبحان اللہ ماشاءاللہ واہ کیا بات ہے، انج آکھ دے رہو تے خطیب دا دل لگا رہندا ہے۔ تو آڑے تو سبحان اللہ بھی لینی ہوندی تو بھی ترلے کر کے لینی پیندی ہے۔ جدو دیواراں بن گئیاں حجر اسود رکھنے دی واری آئی، توجہ ہے سارے ہاں دی؟ حجر اسود نو جدو رکھن دی واری آئی نا تو قبیلے والے ایک قبیلہ آکھے جی اسی وڈے ہیں اسی رکھنا ہے، دوسرے قبیلے والے آکھے نا بھائی نا اے پتھر حجر اسود اسی یہ تھے رکھاں گے، تیسرا قبیلہ آکھے اسی رکھاں گے، چوتھا قبیلہ آکھے اسی رکھاں گے، پنجواں قبیلہ اسی رکھاں گے۔ بھائی رولا پہ گیا، کتب سیر اندر آندہ قریب سی کہ تلواراں کڑ لیں دے اور ایک دوسرے دے گاٹے لا دیں دے، قریب سی کہ جنگ ہو جاندی ہے نا دی۔ اور پھر عرب دی جنگ اللہ معاف کرے چھوٹی چھوٹی گل پیچھے ہیں وہی لڑائی کر لیں دے سر، نکی جی گل ہونی تو لڑائی شروع، اور پھر وہ لڑائی مکدی نہیں 100 سال بلکہ اس تو بھی زائد وہ لڑائی چل دی رہنی ہے۔ ایک نے تھپڑ مارے اسی دوسرے نے آکے دی تون لا دیتی، اس طریقے دا سلسلہ سی۔ قریب سی کہ جنگ چھڑ جاندی، مکے دے اندر ایک بڑھا جا بابا ہے جیدہ نام ہے ابو امیہ سہیل بن مغیرہ بن عبداللہ بن عمر بن مخزوم۔ اے بابا اٹھ کے کھڑا آیا، نے کہا بھی گل سنو، او یارو اسی ویکھو نا ایڈا چنگا کام کیتا ہے، کعبہ بنا دیتا ہے، تو ہن رہ گئی گل حجر اسود رکھن دی تے ہن تلواراں کڈ لئیاں جے، انج نہ کرو۔ انہاں کیا پھر آخر پتھر تے رکھنا ہے نا تے کریے کی؟ ابو امیہ سہیل بن مغیرہ بولیا، آکھن لگا بھئی منو تسی وڈا مان دے ہو کہ نہیں بابا؟ انہاں کہا جی بالکل۔ انہاں پھر میں ایک گل کرن لگا، میری گل مان لو گے؟ انہاں کہا اچھا پہلا گل کر پھر دساں گے تینوں۔ انہاں کہا نہیں منو گے کہ نہیں؟ آندا تو گل کر۔ ابو امیہ سہیل بن مغیرہ بولیا، آندا بھئی گل سنو، سارے انج کر چکے، ہاں بھئی بابا دس کیڑی گل ہی؟ ابو امیہ سہیل بن مغیرہ بولیا ہے، آندا اس تو پہلے کہ ساڑیاں تلواراں میان وچوں بننے نکلان، ساڑے گاٹے لا دیتے جان، میں تھانو مشورہ اے دینا ماں، اسی سارے ایتھے بیٹھی ہوئی ہیں، اے سامنے بابے بنی شیبہ ایس دروازے وچوں تھوڑی دیر تو بعد جیڑا بندہ سب تو پہلا اس دروازے وچوں آئے گا، او بندہ آکے جیڑا بھی فیصلہ کرے گا سانو ساریاں نو او دا فیصلہ من لینا چاہیے ہے۔ جیڑا بھی بندہ آئے اسی انہوں اپنا حاکم بنا لوانگے، او دے کلو اسی فیصلہ کرا لوانگے۔ سارے مکے والے بول کے آنے آکھن لگے اے ابو امیہ بلکل گل تو ٹھیک ہی تھی ہے، ٹھیک ہے اسی تیری گل من لینی ہاں۔ سارے انتظار کر دے پہنے، سارے دیا نگاہ بابے بنی شیبہ دے لگی ہوئی نے، سارے لوگ سارے قبیلیاں دے سردار اس بابے بنی شیبہ والے ویکھ دے پہنے،
تھوڑی دیر تو بعد دنیا والیاں ویکھیا بلکہ نہیں میں تے انج کہاں گا زمین والیاں بھی ویکھیا آسمان والیاں بھی ویکھیا بابے بنی شیبہ وچوں تیرے تے میرے لجپال مدنی کریم تشریف لایا تیرے تے میرے لجپال مدنی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف لے آئے جب حضور تشریف لے کے آئے ابو امیہ بول کے آکھن لگا ہاں بھائی مکے والے ہو ہن دسو جے اے محمد کریم جیڑا فیصلہ کرے گا کیا فیصلہ من لو گے سارے مکے والے یک زبان ہو کے کہنے لگے آندھے نے او ابو امیہ خدا تیرا بھلا کرے سانو بڑا چنگا فیصلہ سنایا ہی اسی سارے مننا گے آکھن لگا کی منو گے آکھن لگے جیڑا فیصلہ محمد کریم کرنگے سانو وہ فیصلہ قبول ہوئے گا جیڑا فیصلہ سرکار کرنگے نا سانو وہ فیصلہ قبول ہے میری سرکار آئے آکے بے گئے مکے والے کہنے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کعبہ بن گیا ہے اے دیوار کعبہ وچ حجر اسود سے رکھنے تو جناب دسو ایتھے لڑائی ہون لگی ہے ایک قبیلہ آدھا اسی رکھاں گے دوجا قبیلہ آدھا ہے اسی حجر اسود نو رکھاں گے تیسرے قبیلے والے کہنے نے اسی رکھاں گے کہ جناب توانو اسی اپنا حاکم بنا لیا دسو کی کہیں دیو فیصلہ کرو جیڑا فیصلہ کر دیو میری سرکار نے جدو انہا مکے دے لوگاں دا جملہ سنیا ہے میرے آقا نے اپنی چادر مبارک کندے تو اتاری ہے چادر کندے تو اتار کے میرے نبی نے چادر نو زمین سے بچھایا ہے زمین سے بچھا کے آقا کریم نے حجر اسود نو چکیا چک کے اس چادر دے اتے رکھ کے فرمایا بھئی تہاڈے جننے بھی قبیلے نے ہر قبیلے دا سردار اگے آ جائے تے آ کے اس چادر نو چواں پاسوں چک لوے فیصلہ میں کر جڑیا آؤ جننے قبیلے آؤ نا آ کے چادر نو چواں پاسوں چک لو سارے قبیلے والے جڑے سردار سن انہاں دے اگے آئے ہس پہ ویکھ کے آکھن لگے واہ محمد کریم اج لڑائی تو بچا چھڑیا جے لڑائی تو بچا چھڑیا جے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے فرمایا چکو ہن چادر نو لو جی جو چادر نو اٹھایا نا آندھے نے جی ہن کی کریے اوتھے کی میں رکھنا فرمایا تسی سارے قبیلے والے چک لے نا پتھر آندھے نے چک لے فرمایا چلو پھر میرے نال ہونا سین حرم دے وچ او پتھر چکیا چادر دے تو ٹردے جا رہے ہیں جدو آئے نا دیوار کعبہ دے کول آندھے نے ہون فرمایا بالکل قریب ہو جو دیوار دے جدو سارے دیوار کعبہ دے قریب آئے نے میرے نبی نے اپنے دستے مبارک دے نال پتھر نو چادر تو چکیا ہے چک کے میرے نبی نے دیوار کعبہ وچ حجر اسود نو نصب فرما چھڑیا حضور نے چک کے چادر فرمایا وے کوئی لڑائی آلی گا نہیں محمد کریم جو تسی کرو گے اسی مان لواں گے انہوں کتب تفاسیر اور تواریخ اور کتب سیر والے اس واقعہ نو کہندے نے واقعہ تحکیم نبی پاک علیہ السلام نو جدو حاکم بنایا انہوں نے تے جس باپے نے اے مشورہ دیتا کہ اس دروازے جو جڑا بندہ آئے گا او جڑا فیصلہ کرے گا اسی سارے مان لانگے اس باپے دا نام سی ابو امیہ سہیل بن مغیرہ بن عبداللہ بن عمر بن مخزوم ہون سنی اے بابا او بابا جدے گھر وچ اللہ نے ایک بیٹی عطا کی تھی اس بابے نے اس بیٹی دا نام رکھیا ہند جنہوں دنیا وڈے جدو او بیٹی وڈی ہوئی تو اس بیٹی دی کنیت مشہور ہو گئی ام سلمہ کی کنیت مشہور ہوئی بولیے ذرا کی کنیت مشہور ہوئی ام
سلمہ اور ابو امیہ سہیل بن مغیرہ ایدے نکاح دے وچ نبی پاک علیہ السلام دی سکی پھپھی جناب آتکا سی حضور دی سکی پھپھی حضرت آتکا اے ابو امیہ سہیل بن مغیرہ بن عبداللہ بن عمر بن مخزوم دے نکاح دے اندر سی اور نبی پاک علیہ السلام دی پھپھی جاننے اور ام سلمہ دی اس ستیلی ماں ہے ام سلمہ دی بولیے ذرا ام سلمہ دی اور کتب تواریخ والے لکھ دینے کہنے نے ابو امیہ سہیل بن مغیرہ جیڑا سی نا ایڈا کو سخی بندہ سی ام سلمہ دا باپ اتنا سخی بندہ سی جدو ایک قافلہ لے کے کسے دوسرے علاقے میں جاندے سن نا ابو امیہ سہیل بن مغیرہ تے قافلے وچ جننے بندے بھی ہوندے سن نا رستے وچ ٹر دیاں ابو امیہ اے بول کے اندے سن خبردار وہی راہ وچ کسے بھی خرچہ نہیں کرنا رستے وچ جاندیاں دا بھی خرچہ میں کرانگا واپس آؤندیاں بھی خرچہ میں ہی کرانگا جاندیاں بھی خرچہ میں کرانگا تے واپسی آندیاں بھی خرچہ میں کرانگا اور مکے دے اندر اس ابو امیہ سہیل بن مغیرہ دا ایک لقب سی ذات الراکب یعنی قافلے والیاں دی خدمت کرنے والا قافلے والیاں نو کھلان پلان والا اس امیہ ابو امیہ سہیل بن مغیرہ نو اللہ نے بیٹی عطا کی تھی نام رکھیا ہند جنہ دی کنیت مشہور ہوئی بعد ام سلمہ جدو انہ دی 13 سال دی عمر ہوئی نا ام سلمہ دی کتنے سال سارے بولیے درہ کتنے سال 13 سال دی عمر ہوئی تو ام سلمہ دا نکاح ہویا عبداللہ بن عبدالاسد مخزومی دے نال عبداللہ بن اسد قبیلہ بنو مخزوم دے سن وقت گزردہ رہا پھر ایک ویلہ ایسا بھی آیا جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ پاک وچ اعلان نبوت فرمایا مکہ پاک وچ بولو تو صحیح اعلان نبوت فرمایا مرداں وچوں سب تو پہلے کلمہ پڑھیا تاجدار صداقت ابو بکر صدیق نے عورتاں وچ سب تو پہلے کلمہ پڑھیا حضرت سیدہ خدیجہ الکبریٰ نے غلاماں وچ سب تو پہلے کلمہ پڑھیا حضرت زید بن حارثہ نے اور بچیاں وچ سب تو پہلے کلمہ پڑھیا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ وقت گزردا رہا 10 بندے جدو مسلمان ہو گئے 11ویں نمبر تے کلمہ 11ویں نمبر تے کلمہ عبداللہ بن اسد نے پڑھیا 12ویں نمبر تے کلمہ جناب ام سلمہ پڑھیا السابقون الاولون من المہاجرین وچوں اے دوویں ہستیاں عبداللہ بن اسد اور انہاں دی زوجہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ پھر ایک ویلہ ایسا بھی آیا مکے دے اندر مسلمانہ دا رہنا مشکل ہو گیا کافر اذیتاں دے دینے تکلیفاں دے دینے مسلمانہ نو کہندے کلمہ چھڑ دے ہو لیکن حضور دا ہر غلام اے ہوئی بول کیا دے آندہ ہے او مکے دے کافرو مار مار کے ساڑے جسم دے قیمے تے بوٹیاں کر چھڑو پر جیڑا کلمہ محمد کریم پڑھا چھڑیا ہے اسی مرتے سکنیاں کلمہ کدی بھی نہیں چھڑاں گے اسی کلمہ نہیں چھڑاں گے میری سرکار علیہ السلام نے جدو اپنے غلامہ دا اے جذبہ وکھیا ہے کہ مکے دے کافر مار دینے پر ایک کلمہ نہیں چھڑ دے میری سرکار نے غلامہ نو فرمایا غلامو جی آقا فرمایا انج کرو تسی مکے وچ نہ رو سرکار کی کریے فرمایا میں سنے حبشے دا بادشاہ نجاشی بڑا رحم دل بادشاہ ہے انج کرو تسی حبشہ وال ہجرت کر جاؤ
حبشے وال ہجرت کر جاؤ 11 مرد تے 4 بیبیاں نے پہلی مرتبہ ہجرت کی تھی حبشے وال انشاءاللہ اے پورا جمعہ آج تو 4 جمعے بعد انشاءاللہ عرض کروں گا لیکن چونکہ آج ذکر صرف حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دا اس حوالے نال تھوڑا جا ٹچ دینا سی ادھر آپ نے ہجرت کی تھی اپنے خاوند دے نال حبشہ والا کچھ عرصہ اتھے گزاریا حبشہ وچ پھر اپنے خاوند دے نال واپس مکہ پاک وچ تشریف لے آئی ہیں جدو مکہ پاک وچ تشریف لے آئی ہیں مکہ وچ وقت گزار دے رہے ایک ویلہ پھر ایسا بھی آیا جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت فرما کے مکہ پاک تو مدینہ طیبہ تشریف لے گئے جدو حضور مدینہ طیبہ تشریف لے گئے نا کہ حضرت عبداللہ بن عبد الاسد رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنی بیوی نو کہندے نے کرما لیے سرکار ٹر گئے نے مدینے ہن مکے دل نہیں لگدا تو اسی سبحان اللہ ہولی آکھو مت کو فوت نہ ہو جا توڑے جو کرما لیے سرکار ٹر گئے نے مدینے تو ہن ساڈا دل مکے وچ نہیں لگدا تے چل مدینے نہ چلیے آئے چل مدینہ چلیے کی کہندے ہیں ہولی ہولی بولو پھر ہولی بولو ایک باری کتھا چلیے نالے عیدوں بعد ایک جمعہ ہوندہ ہے جدو بندے ٹھنڈے ٹھنڈے ہوندے ہیں اے فطر دی کیونکہ بوٹیاں شوٹیاں چوکیاں کھا دیا ہوندیاں نا کیوں بھائی گوشت والا کھا دا ہوندہ ہے واہ واہ ایک دم جڑا نا جی سلسلہ اور رکاوٹ تو بعد جڑا معاملہ کھل رہے ہو پھر تھوڑی جی پریشانی ہوندی بولن لگے ہیں یہ آج دا نہیں میرا بھی 18 سال دا تجربہ جی حقیقت بات رمضان شریف تو بعد جڑا جمعہ ہوندہ وہ عوام میں سستی ہوئی گزار دی یہ میرا بھی ایک تجربہ ہے چلو کوئی بات نہیں میں بھی اسے واسطے موضوع ہی انجدہ رکھیا جدہ تو انہوں زیادہ بلانا نہ پڑے تو جے آنکھوں تے بلا بھی لینا فرمانے نے چل مدینے چلیے تو آڈا بھی ہے موڑ جان دے ہاتھ چوک ایک باری بولو درہ سبحان اللہ آپ فرمانے نے چل چلیے مدینے عرض کی تھی حضور ٹھیک ہے میں بھی جان بات تیار حضرت عبداللہ بن عبد الاسد انہوں نے اپنی سواری لے آنی سواری دے اتے کجاوہ کسیا ہے اپنی بیوی نو بٹھایا سواری دے اتے چھوٹا جا بچہ وہ بھی بٹھا لیا سواری تے جدو جناب عبداللہ بن عبد الاسد مکے بھی باہر نکلے نے مکہ پاک میں جدو گلی دے بھی چل دے جا رہے ہیں کہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنی بیوی نو لے کے جا رہے ہیں کہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے قبیلے والے آگئے قبیلہ بنو مخزوم والے آکے اکھن لگے او عبداللہ اگر تو مدینے جانا چلا جا ساڑی تینو مدینے نہ لے کے جا تو کدی حبشے لے جانا ہے کدی مدینے در رخ کر لینا ہے ساڑی بیٹی نے کڑا سکھیا ہے تیرے نال جگہ جگہ پھر دی رہے تو جتھے جانا چلا جا پر اسی اپنی بیٹی نو نہیں جان دینا ام سلمہ جدو اتنا جملہ سنیا ہے آپ بول کی آدھیا نے او میرے قبیلے آلیو جاؤ پیچھے ہٹ جاؤ میں بھی اوتھے رواں گی جتھے میرے سر دا تاج جائے گا فرمایا میں بھی اوتھے جاواں گی جتھے میرا سر تاج جائے گا لیکن آپ دے قبیلے والے کہنے لگے آنگنے نانا ام سلمہ اسی تینو نہیں جان دیا گے ام سلمہ نو سواری تو اتاریا ہے ام سلمہ نو اتار کے آپ دے قبیلے والے لے آئے اپنے گھر دی اندر کہ جدو حضرت ام سلمہ نو آپ دے قبیلے والے اپنے گھر والے کے جا رہے ہیں عبداللہ بن عبد الاسد دے قبیلے والے بولے آکھن لگے ٹھیک ہے کہ اے گلے چلے آؤ پر اب بچہ اے بھی تے ساڑے قبیلے دے نا اسی یہ بیٹا بھی تھوڑے کل نہیں رہن دیا گے ام سلمہ دی چولی دے وچوں حضرت عبداللہ دا بیٹا انہوں بھی کھچ لیا ہے جب عبداللہ دا بیٹا کھچیا آپ دے قبیلے والے نے انہوں کلے حضرت عبداللہ بن عبد الاسد رہ گئے ایک نظر اپنی بیوی والو ویخ دے نے اکھاں بچ آنسو جاری نے دوسری نظر اپنے بچے والوں ویخ دے نے رون دے نے کہ
جویں بچہ بھی رہ گیا اے بیوی بھی ایتھے رہ گئی پھر نظر آسمان وال اٹھا کے اندر یا اللہ جے چھڈ دیواں دنیا ہو سکدے گزارا جے چھڈ دیواں دنیا ہو سکدے گزارا پر محمد نو چھڈیا گزارا نہیں ہونا اے محمد نو چھڈیا اللہ سلامت رکھے جڑے پڑھ سکتے او مل کے آکھو جے چھڈ دیواں دنیا ہو سکدے بولو جنہیں میری خاطر پڑھنا بے شک نہ پڑھے جڑا سرکار واسطے پڑھ دے ہاتھ چک کے آکھے جے چھڈ دیواں دنیا ہو سکدے جے چھڈ دیواں دنیا ہو سکدے گزارا جے چھڈ دیواں دنیا ہو سکدے گزارا پر محمد نو چھڈیا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا اور بنا در تے پہنچے نظارہ نہیں ہونا بنا در تے پہنچے نظارہ نہیں ہونا جدائی دا صدمہ گوارا نہیں ہونا جدائی دا صدمہ آسمان وال نظر اٹھا کے اندرے اے قادر مطلق جے تیری رضا ایسے گل وچے کہ میری بیوی بھی مکے رہ جائے میرا بچہ بھی مکے رہ جائے پھر منو پرواہ نہیں تیرا یار قبول فرما لوے بس بیوی نو بھی چھوڑ دیتا پتر نو بھی چھوڑ دیتا تو کل ہی بہ گیا سواری تے آئے ہائے کیا جذبہ سی یار حضور دے غلامہ دا حضور دے صحابہ دا کیا جذبہ سی بیوی نو بھی مکے بھی چھڑیا پتر نو بھی مکے بھی چھڑ دیتا ٹور پہ مدینے وال نالے ٹر دینے اللہ مکے تو ٹرے مقام تنعیم تے آئے مقام تنعیم تے آکے انج بیخ دینے پچھے مکے وال اکھاں بچ آنسو نکل دینے پھر آدھنے مالک جیویں تیری رضا جیویں تیری رضا جیویں مالک تیری رضا ہے تیرا بننا تیری رضا وچرا دیئے حضرت عبداللہ بن عبدالاسد ٹر پہ ہن مدینہ طیبہ وال چل دیاں مدینہ طیبہ دے وچ آ گئے وقت گزار دے رہے ایک دن گزریا 2 دن 3 دن 4 دن 5 دن حضرت ام سلمہ فرماندیاں نے جدوں میرا خامد مدینہ طیبہ چلے گئے فرماندیاں نے میری کیفیت ہو گئی میں ہر روز آ کے مدینے دی ایک گلی دی نکر مکے دی ایک گلی دی نکر تے بہ جاندی سو فرماندیاں نے اپنے خامد نو یاد کر کے تے اپنے بچے دی جدائی چ آنسو بہاندی سو فرماندیاں نے ایک دن گزریا 2 دن 3 دن 4 دن 1 مہینہ 2 مہینے 3 مہینے 7 مہینے فرماندیاں نے 1 سال دا عرصہ گزر گیا ہے فرماندیاں نے ایک دن میں پہ کے روندی پیسا کہ میرا چچا داد پڑا کولوں دی لنگیا جدو انہیں مینو گزر دیا قریب تو گزر دیا جدو مینو روندیاں وکھیا ہے کہ او چل دیا اپنے قبیلے والے کو لایا آکے آدھا او قبیلے والے اس بیچاری ام سلمہ دا قصور کی ہے ایویں انہوں دے پتر دیو دے خامد کو دور رکھی آیا جے او چھڑ دیو اپنی زد چھڑ دیو آج بھی بھائی آبد صاحب کئی بندے ایسے ذلیل زین دے ہوندے نے اپنی زد واسطے اے پتر نو ماں تو جدا کر چھڑ دینے اے بیوی نو او دے خامن تو جدا
کر چھڑ دے نے اے کوئی نوی گل نہیں پرانے لوکاں دی اے ریت ہے کہ ایویں اپنی عزتاں دی خاطر ایویں اپنے ٹکوسلیاں دی خاطر اے جدائیاں پا کے رکھ دین والے حضرت ام سلمہ دا چچا داد اپنے قبیلے والے کو لایا آ کے آندا او چھڑ دیو باقی گلاں ایویں ضد نہ بناؤ انج کرو اس ام سلمہ نو تسی مدینے جان دیو تے او بندہ چل دیا آیا حضرت عبداللہ بن عبد الاسد دے خاندان کول آکھن لگا یارو گل سنو اگر دشمنی ہے تھانوں ساڈے نال اگر لڑائی ہے تے ساڈے نال پر اس بچے دا کی قصور ہے جنوں ماں تو جدا کیتا آیا جے او آکھن لگے تے جے اے گل ہے تسی بھی تے اپنی دھی اپنے گھر با کے رکھی ہے او بول کے آندا او یارو تہاڈے کول اس واسطے آیا وا میں ام سلمہ نو لے کے آ جانا وا تسی او دا پتر دیو او پتر نو لے کے مدینے اپنے خاوند کول ٹر جاندی میں لے کے آنا نو تسی او دا پتر دیو او لے کے مدینے چلی جائے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے او میرے چاچے دے پتر نے چچا داد بھرا نے مسئلہ حل کیتا وہ بندے چنگے ہوندے نے جڑے مسئلے انج دے حل کروان تے وہ بندے شیطان ہوندے نے جڑے ایویں وچ لڑائی پوان کی گل چپ کر گئے وہ چنگے ہوندے نے جڑے انج دیاں صلح کروان تے وہ بندے شیطان دے پیروکار ہوندے جڑے ایویں لڑائی کران سوچ دے ہی رہن بھئی کتھے لڑائی ہون والی ہے بس دانا سٹو تیلی لاؤ فرماندیاں نے میں اپنے برا دے نال آئی چچا داد برا دے نال انہیں کی کیتا میرا بیٹا لے کے دیتا فرماندیاں نے سواری دیتے میں بیٹھی تے اپنے پتر نو لے کے نا فرماندیاں نے میں مدینے وال ٹر پئی اللہ اچھا ویسے کیسا جذبہ سی یار ہون بندہ نال کوئی نہیں کلیاں ام سلمہ فرماندیاں نے جدوں میں کلی ٹریاں مکے دا باہر نکل آج کل تو خیر مقام تنیم بالکل مکے دے نال ہی آ گیا نا مل گیا اس ٹائم مکے شریف تو باہر سی مقام فرماندیاں نے جدوں میں مقام تنیم تے آئیاں نبی پاک دا ایک غلام جدا نام حضرت عثمان بن طلحہ ہے جدوں اونا مینوں ویکھیا اور یہ ادوں دیاں گلاں نے جدوں جے پردے دے احکام نازل نہیں سن ہوئے ادوں چہرے تے پردے عورت نہیں سن کر دیاں پردے اے حکم مدینہ پاک وچ آ کے نازل ہوئے فرماندیاں نے جدوں عثمان بن طلحہ نے مینوں تکیا ہے ویکھ کے آکھن لگا بہن ام سلمہ کدھر فرماندیاں نے میں مدینے چلیاں مدینہ پاک جا رہی ہوں آکھن لگے کلی فرماندیاں نے خاوند دے اگے چلا گیا ہے کنوں آکھاں ام سلمہ فرماندیاں نے میں پورے عرب اندر ایڈا شریف بندہ نہیں ویکھیا جڈا میں عثمان بن طلحہ نو موسم ویکھے اما جی کیویں فرماندیاں نے جدوں میں آکھیا میں کلی چلیاں مدینے ول عثمان بن طلحہ بول کے کہن لگے آکھن لگے میری غیرت گوارا نہیں کر دی میری مسلمان بہن کلی جائے آکھن لگیاں میں کیا پھر کی کرے گا آندا بہن ادرا اونٹ دی سواری اے سواری دی واگ ذرا مینوں پھڑانا فرماندیاں نے واگ جدوں پھڑ کے انج اپنے موڈے تے رکھی ہے تے لے کے ٹر پہ مدینے وال آکھن لگے فکر نہ کر میں تیرا بھرا بن کے توڑ تینوں مدینے پہنچا کے آواں گا ام سلمہ فرماندیاں نے لے کے مینوں چلے فرماندیاں نے ایڈا شریف میں تکیے ہی کوئی نہیں فرماندیاں رستے وچ جتھے میں آکھنا عثمان میں تھک گئی ہاں کدھر چند گھڑیاں آرام کرنا چاہنی ہوں فرماندیاں نے انہاں کوئی کھجور دا بوٹا کوئی درخت ویکھنا او دے قریب جا کے سواری بٹھا دینی فرماندیاں نے جدوں سواری ہونا بٹھانی میں سواری تو اتر کے درخت دے کول بہ جانا تے عثمان بن طلحہ سواری لے کے میریاں نظراں تو دور جا کے بہ جاندے سن فرماندیاں نے اودوں پھر آنا جدوں میں کھڑیاں ہو کے آواز مار دی سا عثمان بھرا آ جاؤ چلیے فرماندیاں نے توڑ مکے تو لے کے جدوں چل دے فرماندیاں نے جدوں قباء شریف وادی قباء دے مکان جدوں نظر آئے نے تے عثمان بن طلحہ بول گیا کھن لگے بہن او ویکھ
سامنے ایک قبا دی بستی نظر آ گئی ہے. میرا دل کہندا ہے تیرا خاوند بھی ایسے بستی وچ ہوئے گا. جاؤ چلی جاؤ. سیدہ ام سلمہ فرماندیاں نے جدوں میں پھر آئی ہاں واقعی میرا خاوند حضرت عبداللہ بن عبد الاسد مینوں اوتھے ہی ملے. فرماندیاں نے میں حضرت عبداللہ بن اسد دی نال وقت گزاریا اور علماء نے اپنی اپنی کتب وچ بیان کیتا. فرماندیاں نے ام سلمہ دے عبداللہ بن عبد الاسد دے وچوں آپ نو اللہ نے 2 بیٹے عطا کیتے, 2 بیٹیاں عطا فرمائیاں. 2 بیٹے تے 2 حضرت عبداللہ دے 2 بیٹے اور 2 بیٹیاں. فرمانیاں نے ایک بیٹی دا نام نبی پاک علیہ السلام نے رکھیا زینب. کی نام رکھیا؟ فرمانیاں نے دا نام سی پہلے برہ. نبی پاک علیہ السلام فرمایا نہیں مینوں یہ پسند نہیں. حضور پھر فرمایا میں دا نام زینب رکھنا. دوسری بیٹی دا نام رکھیا درہ, موتی, قیمتی موتی. فرماندیاں نے ایک بیٹے دا نام سی سلمہ, جی دی وجہ تو آپ دی کنیت مشہور ہوئی ام سلمہ. اور آپ دے خاوند جڑے سن نا انہاں دا نام عبداللہ سی لیکن انہاں دی کنیت ابو سلمہ دے نام نال مشہور سی. اے ام سلمہ اور ابو سلمہ یعنی سلمہ دا باپ اے سلمہ دی ماں. کہ دوسرے بیٹے دا نام سی عمر. کی نام ہے؟ بولو درہ دوسرے بیٹے دا نام کی ہے؟ عمر. حضرت عبداللہ بن عبد الاسد رضی اللہ تعالیٰ عنہ بدر وچ بھی حاضر ہوئے, احد وچ بھی حاضر ہوئے. بدر اور احد وچ لڑائی کی تھی. احد دے میدان وچ آپ نے ایک زخم لگا اور زخم بڑا گہرا سی. کافی دیر تک وہ زخم تکلیف دیندہ رہا لیکن پھر ایک ویلا آیا وہ زخم ٹھیک ہو گیا. 4 ہجری دے اندر وہ زخم دوبارہ ہرا ہویا لیکن وہ ٹھیک نہ ہو سکیا. اسے زخم دی وجہ تو حضرت عبداللہ بن عبد الاسد رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال ہو گیا, آپ فوت ہو گئے. حضرت ام سلمہ فرمانیاں نے جدو میرے خاوند حضرت عبداللہ بن عبد الاسد دا وصال ہویا نا کہ نبی پاک علیہ السلام تعزیت کرنے واسطے خود میرے گھر تشریف لایا ہے. حضور خود میرے گھر تشریف لے کے آئے. ام سلمہ فرمانیاں نے حضور علیہ السلام جدو گھر آئے فرمانیاں جنیاں بیبیاں بیٹھیاں سن میں بھی انہاں دے وچ بیٹھی ہوئی سن. جدو آقا نو آندیاں ویکھیا ہے میں رونا شروع کر دیتا. فرمانیاں نے جدو میں روئی نبی پاک نے فرمایا صبر کرو, اے دے واسطے مغفرت دی دعا کرو. فرمایا اپنی زبان تو جہالت دیاں بولیاں نہیں بولنیاں. اج نو پنجابی جیسی کہنا وین کرنا, اے وین کر کے رونا نبی پاک نے منع فرمایا. آپ نے فرمایا اس ٹائم وین کرن تو بچیا کرو, برے بول نہ بولیا کرو. اس ٹائم تسی جو بول دے ہو نا تے فرشتے ہو دے ہوتے آمین آکھ دے نے. تے فرمایا اس ٹائم دعاواں کریا کرو, تواڈی دعا ہوتے رب دے فرشتے آمین آکھ دے. دعا اس ٹائم کریا کرو جدوں کو بندہ فوت ہو جائے نا. وین نہیں کرنے چاہیے دے. رونا ٹھیک ہے, اکھاں چوں آنسو نکل دے ہون بندہ روے وہ جائز ہے لیکن وین کرنا اے جائز نہیں. ام سلمہ فرمانیاں نے حضور نے فرمایا صبر کر, اے دے واسطے بخشش دی دعا کر. ام سلمہ فرمانیاں نے اینی گل کہہ کے سرکار نے پھر فرمایا ام سلمہ جی آقا. آپ نے فرمایا اللہ کو دعا کر اللہ تینوں اے دا نعم البدل عطا کرے, تینوں اے دا نعم البدل عطا کرے یعنی اس تو اچھا خامد عطا اللہ تینوں کرے. آپ فرمانیاں نے میں سوچ دی ہوندی ساں بھئی ایڈا چنگا شوہر مینوں کتھوں لبے گا, ایڈا چنگا شوہر مینوں کتھوں لبے گا. فرمانیاں نے اس تو بعد پھر ایسا ہویا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے نال نکاح کرنا پسند فرمایا.
خود سرکار علیہ السلام نے پیغام بھجوایا تو فرمانیاں نے پھر مینوں سمجھ لگی کہ میں جڑی اس ٹائم دعا کیتی سی نا جڑی سرکار فرمائی سی کہ ام سلمہ جڑی دعا کریں گی فرشتے تیری دعا تے آمین کہن گے. فرمانیاں نے حضور نے فرمایا سی دعا کر یا اللہ اے دے تو تینوں اچھا نعم البدل عطا کرے. تے میں سوچ دی سا اے دے تو چنگا شوہر کتھوں لب سکدا ہے. فرمانیاں نے ادو پتہ لگا جدو نبی پاک نے میرے نال نکاح فرما لیا. فرمانیاں نے تے حضور جیا شوہر تے پوری کائنات ہی چو کدھروں نہیں نہ لب سکدا. ام سلمہ فرمانیاں نے آقا کریم علیہ السلام نے جدو میرے نال نکاح فرمایا فرمانیاں نے ایک دن آقا گھر وچ بیٹھے ہوئے سن کہ میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا ایک عرض کرنا چاہنی ہوں. فرمایا ام سلمہ دس کی گل ہے. آپ عرض کر دیا نے حضور قرآن دے اندر جی میں مردان دا ذکر آیا ہے بیبیاں دا کیوں نہیں؟ سرکار جی میں بندیاں دا ذکر ہے قرآن تے بیبیاں دا ذکر کیوں نہیں؟ بیبیاں دا بھی تے سرکار ہونا چاہیے دن. فرمانیاں نے میں گل کی تھی تے آقا خاموش ہو گئے. حضور علیہ السلام خاموش ہو گئے. فرمانیاں نے رات دا ٹائم سی حضور نے گل سنی نا خاموش ہو گئے. فرمانیاں نے صبح دن چڑھیا حضور نے پڑھائی نماز تے نماز پڑھا کے نا آپ فرمانیاں نے میں اپنے گھرچ بیٹھی سا تے میں اپنے والا میں کنگھی کر دی سا پہ. فرمانیاں نے اس ٹائم نبی پاک علیہ السلام دی آواز بلند ہوئی. حضور نے فرمایا لوگو دھیان نال سنو. اینج نہیں بولو ذرا ایک باری سبحان اللہ. ام سلمہ فرمانیاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو دھیان نال سنو. ام سلمہ فرمانیاں نے جب حضور نے جملہ فرمایا فرمانیاں نے جلدی دے نال میں اپنے وال سمیٹے تے جلدی نال اٹھ کے دروازے دے قریب آ کے میں اپنے کن لائے دروازے دے نال سنا حضور کی فرمانے نے. فرمانیاں نے نبی پاک علیہ السلام نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا. حضور نے پڑھا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. میں عرض کی تھی دور بندیاں دا ذکر ہے تے بیبیاں دا کیوں نہیں؟ اللہ نے قرآن نازل فرما دیتا. ہن دیکھو نال نال بندیاں دا ذکر تے نال نال بیبیاں دا اللہ نے ذکر کنج کیتا ہے. ہولی بولو ایک باری ذرا. بندیاں دا ذکر تے نال بیبیاں دا اللہ نے. ام المومنین دی تمنا سی نا سارے پوری کائنات دے مومنہ دی ماں دی تمنا سی نا. سونے اب بندیاں دا ذکر ہے بیبیاں دا کیوں نہیں؟ اللہ نے قرآن نازل فرمایا ان المسلمین والمسلمات فرمایا بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات ایمان والے مرد ایمان والی عورتاں والقانتین والقانتات فرما بردار مرد تے فرما بردار عورتاں والصادقین والصادقات فرمایا سچ بولن والے مرد تے سچ بولن والی عورتاں
والصابرین والصابرات صبر کرنے والے مرد تے صبر کرنے والی عورتاں والصائمین والصائمات روزہ رکھن والے بندے تے روزہ رکھن والیاں بیویاں والحافظین فروجہم والخاشعین توجہ ایک باری بولیے ذرا پیار نہ سبحان اللہ آ جڑے تواڈے اگوں لنگھدے پینے انہاں دا بھی تھوڑا جا خیال رکھیا جی کولو لنگھدے پین نا اے خالی نہ لنگ جان سبحان اللہ بولے اج ذرا ایک باری فرماندیاں نے اللہ نے قرآن نازل فرمایا والقانتین والقانتات فرما بردار مرد فرما بردار عورتاں والصادقین والصادقات سچ بولن والے مرد سچ بولن والیاں عورتاں والصابرین والصابرات صبر کرنے والے مرد تے صبر کرنے والیاں عورتاں والخاشعین والخاشعات اللہ کولوں ڈرن والے مرد تے ڈرن والیاں عورتاں والمتصدقین والمتصدقات تے اللہ دی راہ وچ صدقہ خیرات کرنے والے مرد تے صدقہ خیرات کرنے والیاں عورتاں والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں والحافظین فروجہم والحافظات فرمایا اپنی شرمگاہاں دی حفاظت کرنے والے مرد اپنی شرمگاہ دی حفاظت کرنے والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات تے فرمایا کثرت اللہ دا ذکر کرنے والے مرد تے کثرت اللہ دا ذکر کرنے والیاں عورتاں اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما ساریاں گلاں کر کے اے مرد اے عورتاں اے مرد اے عورتاں ساریاں گلاں کر کے اللہ فرماندا ہے اللہ تعالیٰ نے انہاں واسطے بخشش بھی رکھی ہے تے اجر عظیم بھی رکھیا ہویا ام سلمہ دی تمنا سی آقا مرداں واسطے تے قرآن دیاں آیتاں اتر دیاں تے بیویاں واسطے تے نبی پاک دے اتے اللہ رب العالمین نے حضرت ام سلمہ دی مرضی دے مطابق قرآن دی آیت نازل فرما چھڑی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے میری ایک بیٹی سی نام سی برہ نبی پاک علیہ السلام نا ایک دن آپ غسل فرما رہے سے غسل فرماندی بیٹی میری چھوٹی جی سی تو آقا کریم علیہ السلام جدو غسل فرما دے سن تے تے بند بن کے ناندے ہوں دے سن اب پرانے بابے جدو ناندے سن تے وہ آج کل ہی خیر اے سلسلہ اس طرح بھی نانا جائے دے لیکن نبی پاک علیہ السلام دی عادت مارکا سی آپ تے بند بن کے تھلے لاکن کپڑا بن کے پھر آپ ناندے سن اے زیادہ حیاء والا کام اللہ اکبر شرم و حیاء والا فرمانیاں نے میری بیٹی چل دیا نہ غسل خانے وال گئی تو حضور علیہ السلام غسل فرما رہا سن جدو نبی پاک نے میری بیٹی نو آندیا ویکھیا نا تے آپ نے ایک ہاتھ وچ لیا پانی تے پانی لے کے نا مارے پانی دے چھٹے تے او پانی دے چھٹے میری بیٹی دے منہ دے اتے پے جدا نام برہ سی تے حضور نے جدا نام زینب رکھیا سی جدا نام آقا کریم نے زینب رکھیا سی حضور نے جدو اس بچی دے منہ تے مارے نا پانی دے چھٹے روایات چاہتا ہے او بچی جدے منہ تے آقا نے پانی دے چھٹے مارے حسین تے اگئی بڑی سی پر جدو حضور نے پانی دے چھٹے مارے نا انج لگدا سی 14ویں رات دا چن ویڑے وچ اتر آیا جیدے چہرے تے آقا نے پانی دے چھٹے مارے اور محدثین نے لکھیا فرماندے نے او بچی جدو جوان ہوئی پھر بڑھاپے وچ گئی فرماندے نے عموماً ایوے جدو بندہ جوان ہوئے تو چہرہ خوبصورت ہوندا ہے تے جدو بڑھاپے وچ چلا جائے نا تے جھریاں پے جاندیاں نے وٹ پے جاندے نے پر فرماندے رب دی عزت دی قسم ہے جدے منہ تے حضور نے پانی دے چھٹے مارے سن جویں دا چہرہ بچپن سی بڑھاپے وچ بھی اوویں چمکدا ہویا چہرہ نظر آوندا یہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیٹی دا واقعہ سی حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آؤ سنو ایک حدیث پاک عرض کر کے آخری پھر میں بات نو ختم کرنا چاہنا اگرچہ آپ دا موضوع تے بہت طویل ہے آخر جس ہستی نے نبی پاک دے نال اتنا وقت گزاریا ہوئے جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دفعہ نا ہلکا کرایا وال اپنے اترائے جنہوں اسی کہنا ٹنڈ کروائی تو نبی پاک علیہ السلام نے اپنے دو منہ مبارک
حضرت ام سلمہ نو عطا فرمائے. اچھی ساری سبحان اللہ کو بدی نسوٹ ہو. حضور علیہ السلام نے منہ مبارک عطا فرمائے. حضرت عثمان بن عبداللہ بن موہب رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ایک دن منو میرے گھر والے کھلیا اے عثمان جا حضور دی بیوی حضرت ام سلمہ دے کول چلا جا. ام سلمہ کول چلا جا. میں کیا کی کراں؟ آندھنے انہاں منو ایک پیالہ دیتا, پیالے وچ پایا پانی. آندھنے اے پیالہ لے جا ام سلمہ دے کول جا کے انہوں نے آکھ جی ساڑھا بچہ بیمار ہے اینو ذرا برکت اللہ کر دیو. حضرت عثمان بن عبداللہ فرمانے نے میں وہ پیالہ لے کے ٹر پیا ام سلمہ دے دروازے تھی آیا, آ کے دروازے تے دستک دی تھی. ام سلمہ نے فرمایا کون؟ میں اپنا نام دس عرض کی تھی اماں جان ساڑھا بچہ بیمار ہے کہ میں تھوڑی بارگاہ بھی چاہیاں ایس پانی نو ذرا برکت والا کر دیو. یہ روایت لکھی کنے میں امام بخاری نے صحیح بخاری چ لکھی ہے. امام بخاری فرمانے نے ام سلمہ نے فرمایا لیا میں اس پانی نو برکت والا کر دینی ہوں. حضرت عثمان بن عبداللہ فرمانے نے جدوں بھی کوئی پریشان حضرت ام سلمہ کل جاندہ سی. ام سلمہ دے کول ایک ایڈی کو چاندی دی ڈبی سی, چاندی دی ایک چھوٹی جی ڈبی سی تے اس ڈبی وچ حضور دے 2 بال مبارک رکھے ہوئے سن. فرمانے نے جدوں بھی کوئی پریشان یا بیمار حضرت ام سلمہ کل جاندہ سی تے جا کے آندہ سی اے اماں جی میں پریشان ہاں بیمار ہاں تے میرے وقت کوئی علاج. ام سلمہ جلدی نالو ڈبی کڈ کے لیاؤں دیاں سن جس ڈبی وچ حضور دے 2 منہ مبارک ہوندے سن تے لیا کے ڈبی کھول کے بال وچ نہیں سن رکھ دیاں. امام بخاری لکھیا ہے کہ انہوں نے وکانت تم سکو خوفی جلول مل فتت. ہر مانے نے او ڈبی جس ڈبی حضور دے بال ہوندے سن ام سلمہ او ڈبی پھڑ کے پانی دے پیالے وچ رکھ کے کر کے گھما کے فرما دیا سن اے پانی لے جا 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 کے بیمار نو پلا دے اللہ شفا عطا کر چھڑے. امام بخاری کے اندر جدوں کوئی بیمار آندہ سی تے ام سلمہ انجی کر دیا سی. فرما دیا نے جا کے ام سلمہ نے کی کرنا وہ ڈبی نو انج پانی دے وچ انج پھیرا دوانا فرمانا جا لے جو انہاں لیا کے او پانی بیمار نو پلانا رب اس بیمار نو شفا عطا فرما چھڑ دا. حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک روایت دے پیش نظر 59 ہجری ایک روایت دے اندر 62 ہجری دے اندر حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال ہویا. اور اوہی ام سلمہ نے جنہاں نے نبی پاک علیہ السلام نے مٹی دیتی سی. فرمایا سی ام سلمہ اے جبریل میرے کل مٹی لے کے آیا ہے. حضور کا دی یہ فرمائے کربلا دی سرزمین دی مٹی ہے. تو جبریل نے کہا اے مٹی رکھو جدوں اے مٹی خون بن جائے گی سمجھنا توڑا نواسہ حسین کربلا وچ شہید کر دیتا گیا ہے. ام سلمہ فرمانیاں نے جدوں 10 محرم شریف آیا نا تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی جدوں شہادت ہوئی فرمانیاں نے میں دیکھیا مٹی واقعہ ہی خون بن چکی سی. اس علاوہ امام حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بے شمار واقعات کتب سیر اور تواریخ موجود نے. اللہ حضور دی تمام ازواج دی محبت سانو نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ.